میاں صاحب کے خطاب تو پہلے دو تین شیر واسطے کاموں کے ہم تشریف لائے سارے بہت ہی پرانے مقدس بھائی دوست عبدالوہاب صدیقی صاحب کو میں کیا اور نعرہ تکبیر، نعرہ تکبیر، شاعر اسلام عبدالوہاب صدیقی صاحب تسی سارے زندہ باد لیکر بیداری کا ثبوت دیو تو وہاں لالو تے بولنے چھڑ دیو ایک پروگرام شروع ہو گیا یہ بھی نہیں ایک اسی کو بند کرو گورنر بند کرو سادہ چلاؤ تاکہ خطیب سادہ تھی فرمانا شور سے بند کرو ماشاءاللہ میرے زندگی خواہش ہی بڑی دیر کے بعد اللہ پاک نے زیارت کا موقع دیتا آواز تھوڑی اور کھول میاں محمد جمیل صاحب نے حفظہ اللہ کا تشریف فرما لیں ذرا تھوڑا جا بیداری کا ثبوت دیو نعرہ تکبیر احسان لے کی خیر سے آج ماشاءاللہ اللہ تعالیٰ تیرے کے مین تک فرمائے آمین شان مصطفیٰ عظمت مصطفیٰ مسلک حق اہل حدیث مانگ رب تھی جو کچھ منگنائی اتھوں منگ دیاں ذرا شرمائی دا نہیں جیوں دے رب نو چھڑ کے تو ستاوے بوا غیروں دا ایویں کھڑکائی دا نہیں جو نہ سنن جوگے نہ کچھ کرن جوگے او نہ مار کے سر بلائی دا نہیں مولا حیو قیوم نو چھڑ کے دے رولا غیروں دے در تے پائی دا نہیں خالق دا در چھڑ کے سجدے خالق دا در چھڑ کے سجدے در مخلوق دے کر دیو رب دے حق نو در در بن کے رب تو کیوں نہیں ڈر دیو خالق دا در چھڑ کے سجدے اس دی ذات صفات دی اندر کوئی نہ ہم سرسانی ہے کل کائنات تے کامل اکمل ایک اس دی سلطانی ہے سارے مل کے کہو سبحان اللہ اللہ کی توحید نہ پیارو بولے جدا نہ بولے اسی کہو سبحان اللہ خالق دا در چھڑ کے سجدے در مخلوق دے کر دیو رب دے حق نو در در بن کے رب تو کیوں نہیں ڈر دیو خالق دا در چھڑ کے سجدے کس تو پیر پیغمبر مانگ دے تو بھی اس تو منگیا کر مشکل وچ در غیرا تو میرا ویر نہ لنگیا کر شرک بدعت دی اگ بڑھا کے شرک بدعت دی اگ بڑھا کے ایویں قبراں کیوں میں پر دیو رب دے حق نو در در بن کے رب تو کیوں نہیں ڈر دیو خالق دا در چھڑ کے سجدے خالق دی تخلیق تو صدقے رل دیا نا تصویروں ہے عاقل دانش ورنہ اس دیا سمجھ سکے تدبیراں ہے خالق دی تخلیق تو صدقے رل دیا نا تصویروں ہے عاقل دانش ورنہ اس دیا سمجھ سکے تدبیراں ہے فلک امر وچ او یکتا ہے فلک امر وچ او یکتا ہے ایویں غیر کو شامل کر دیو رب دے حق نو در در بن کے رب تو کیوں نہیں ڈر دیو خالق دا در چھڑ کے سجدے لا الہ الا اللہ نو مانے نال پکایا کر صورت پاک خلاص دا سجنا دل دے نقش جمایا کر سارے نہیں بولے مسجد گونج جانی چاہیے ایک دل لا کے کہو سبحان اللہ خالق دا در چھڑ کے سجدے در مخلوق دے کر دیو لا الہ الا اللہ نو مانے نال پکایا کر صورت پاک خلاص دا سجنا دل تے نقش جمایا کر بن توحید تیرا بن جملدا بن توحید تیرا بن جملدا بن توحید تیرا بن
ظالم کیوں بے پردے ہو رب دے حق نو در در بن کے رب تو کیوں نہیں ڈردے ہو ٹولن نثار دے اندر فوتگی ہوئی ہے ان کا جنازہ عشاء کی نماز سے جن کی وجہ سے کافی لوگ نہیں آ سکے تو جڑے آئے تھے انہوں کی گزارش ہے تھوڑا تھوڑا کے تشریف لایا میں بلا تاخیر دعوت دینا کنوینر دعوت توحید پاکستان مفسر قرآن مجاہد انفاق میری مراد میاں محمد جمیل صاحب میں اختیار اور اپنے خیالات دیتا ہوں